جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج دا ویڈیو کوئی اس طرح ہے کہ پاکستان مکان بنان توں پہلاں ایہہ ویڈیو ضرور ویکھ لینا ہے اور ایہدے وچ تہاڈا فائدہ ہے، کیونکہ تسی وی بہت وڈے نقصان توں بچ سکدے ہو۔ اور ایہہ میرے نال حادثہ ہو چکا ہے اور میرے اک دوست تے کئیاں ہورناں نال وی ہویا ہونا ہے، تے لہٰذا ایہہ بہت ضروری ہے۔ اور میرا ویڈیو عام بندیاں واسطے، اور عام بندہ اوہ ہوندا ہے جیہڑا محنت مزدوری کر کے پردیساں چ، عرباں چ، یورپاں چ دھکے کھا کے جس ویلے اوہ جوڑ کے پیسے تے آکھدا ہے کہ میرے کول جیہڑی جمع پونجی ہے اوہ میں پاکستان مکان بنا لواں، تے اوہ فیر جس ویلے جمع پونجی ساری اپنی لاندا ہے تے اوہدا نقصان ہووے تے بڑا افسوس ہوندا ہے۔ میں ایتھے دوستو سویڈن وچ تقریباً 3-4 سال کنسٹرکشن دے کم وچ رہیا اور کافی چیزاں دا ایتھوں پتہ لگدا ہے۔ اوہدی وجہ کہ جس ویلے میں اپنا گھر مکمل کیتا، مینوں پتہ لگا کتنیاں زیادہ غلطیاں ہوئیاں اور کتنے زیادہ نقصان توں بچ گئے اسی۔ اوہدی وجہ ہے، تسی ویکھو جس ویلے اسی بھرتی پانے آں، کرین دی مٹی ہوندی ہے جناب، اوہ ہی پا کے مستری صاحب کہندے نیں کہ ایتھے ہی وار دھر دیویے تے لا دیویے جناب میری، اوہ کل نوں بہہ جاندی ہے کندھ اور بہت وڈا نقصان ہوندا ہے۔ شارٹ کٹ تہانوں میں دس رہیا۔ اور دوسرے نمبر تے جیہڑی پائپ لائن ہوندی ہے پانی آلی، اوہ جیہڑا جناب اوہ ہرے پائپ نیں، مختلف کمپنیاں دے نیں، ہن مینوں نہیں پتہ کیہڑی کیہڑی کمپنی ہے۔ اوہدی میں سنیا گارنٹی جی لیک ہو جائے تے اوہ لکھ روپیہ اوہدا جوڑ لیک ہو جائے تے فلاں ہو جائے، ایہہ اوہ۔ دو واری دیوار وچوں اوہ لیک ہو رہیا ہے اور پوری دیوار جیہڑی اوہ بھجی ہوندی سی، اوہدا کنکشن کٹیا ہے۔ اور ماشاءاللہ مستری جیہڑا ہے ساڈی اوہ کیتی ہے، مثلاً وائرنگ جنوں کہہ لوو یا بور والا کھاتا سسٹم، اس بھائی رانا نے جتھے کندھاں نیں اوہدے تھلوں سی پائپ کڈھے نیں، کوئی بند ہو گئے نیں، کوئی کندھاں جناب میری پانی چ بھجیاں رہندیاں نیں۔ اور جیہڑی ٹینکی خاص کر لگی ہے، سب توں پہلاں میں تہانوں اوہ وکھانا، ویکھو۔ ہاں جی دوستو، ویکھو نا، ایہہ کم ہویا سی پہلاں، اور جس بندے نے کیتے سی، اوہ کرماں والے نے لیول تک نہیں کیتا ایہدا۔ تے اس واسطے میں اکثر آکھنا، جس ویلے کم کرواندے ہو، صحیح کروایا کرو۔ ایہہ ویکھو، ٹینکی دی تھلیوں تباہی کر چھڑی، اک سائیڈ نیویں ہو گئی، اک اچی ہو گئی ہے۔ تے سانوں جناب ایہہ 20 the level کرن واسطے ویکھو، ایدھر کتنا مسالہ پانا پیا ہے، اور اودھروں سانوں فیر چھینی ہتھوڑے نال اوہدی مثلاً کٹائی کرنی پیندی پئی۔ واہ، صرف اور صرف جس ویلے، حالانکہ پہلاں جس بندے لائی ہے، لیول کردا سوہنا بڑا یار لاندا، کتنا اچھا لگنا سی۔ حالانکہ اک کم ہوئے آ، فیر اتے کرنا اوہ تھوڑا جیہا مشکل ہو جاندا بندے واسطے۔ تے ایہہ میں بلائے آ جناب میری بھائی عامر نوں۔ بھائی عامر، کے حال ہے؟ اللہ دا شکر جناب، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ بھائی جی، ٹھیک ٹھاک ہو؟ بالکل ٹھیک ٹھاک۔ بڑے کاریگر نیں ماشاءاللہ، تے انہاں the help میں کہیا چاہیدی ہے، کیونکہ ایہہ ٹینکی دی حالت جیہڑی ہوئی سی، ایہنے کل نوں تھلے ڈھے پینا ہا۔ تے انہاں چیزاں دا اکثر میں آکھنا، پاکستان وچ بھائی عامر کاریگر کردے ہن کم یار، اس طرح دا کرن کہ بندہ کل نوں یاد کرے دوبارہ۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نیں بہت خیال رکھیا کرو۔ تے ویکھو نا جناب، سب توں پہلاں بہت ہی پیارا منظر ہے۔ ایہہ ویکھو نا کتنا پیارا منظر ہے، اور ہر طرف سبزہ ہی سبزہ، تازہ ہوا ہے۔ تے ایہو جیہے نظارے جیہڑے نیں بڑے گھٹ ملدے نیں۔ تے تہانوں دوسری سائیڈ توں وی وکھانے آں بعد وچ۔ تے ایسی ٹینکی شینکی جی، میں جناب تھلے چلنا تے تہانوں دسنا کتھے ایہدا لیول ہوندا۔ ایہہ سائیڈ جناب ساری خالی ہو گئی سی جس بندے نے کیتا ہے نا کم، کیونکہ میں تے کنسٹرکشن دا کردا رہیا نا کم، تے بندے نوں یار تھوڑا جیہا حساب لانا چاہیدا کہ میں کس طرح دا کرنا پیا کم، کل نوں کی نقصان ہووے۔ ایہہ ٹینکی تھلے جا پینی سی۔ میں چلنا تھلے جناب تے تہانوں دسنا۔ ہاں جی، تھوڑی جی، ماڑا جیہا پربت کرو سو۔ جی ہاں۔ ایہہ ایتھے ٹھیک لگدی پئی مینوں۔ اور ایہہ کل نوں ویکھو نا، ایہہ ڈھہندی، ایتھے تھلے ڈھہنا سو، کتنا نقصان ہونا۔ تے بندہ فیر بعد وچ آکھدا جی، اوہ نہیں جی، میں اس طرح کیتا، اوہ کیتا۔ تے لہٰذا یار، ایہناں چیزاں دا خیال رکھنا چاہیدا۔ جس ویلے کوئی وی کاریگر ہے، اوہ اس ویلے ہوندا جی میں کم مکاواں تے پیسے لواں تے جاواں۔ تے بڑا افسوس لگدا بعد وچ ایہناں چیزاں نوں ویکھ کے۔ جی دوستو، تسی ویکھیا ہے تقریباً اک چھوٹا جیہا سین، اور انسان نوں کہندے نیں اشارہ ہی کافی ہوندا ہے۔ اور مینوں پتہ ہے اسی اتنی محنت کر کے پیسے کمانے آں، اور اگر ساڈا نقصان ہو جائے نا، تے اوہنوں کور کرنا فیر بہت مشکل ہو جاندا ہے۔ تے لہٰذا میں خود بہت وڈے نقصان توں بچیا، کیونکہ جس طرح دا حال سی، ڈبل سٹوری مکان ہون، تھلیوں دیوار نوں تھوڑا جیہا فرق لگ جے تے اوہ جناب پورے دے پوری تریڑاں پے جاندیاں نیں اور بہت زیادہ نقصان ہوندا ہے۔ اس واسطے صرف بنان دا ایہی مقصد ہے کہ اسی لوک باہر آں، کسے وی ملک وچ آں، پچھے ساڈے تے خانداناں دے کئی جناب میری ذمہ داریاں ہوندیاں نیں، تے ایہناں ساریاں چیزاں نوں مد نظر رکھ کے، اور نہ ہی روز روز مکان بندے نیں۔ تے ایہہ سی مقصد، چلو یار، ایہہ ویکھ کے کوئی نواں بندہ بناندا ہے، اوہ باقاعدہ جیہڑی تسی نینہہ کڈھدے ہو، اوہنوں مضبوطی نال تہانوں پیسے دے کے جنریٹر منگانا پوے، اوہنوں کٹاؤ صحیح۔ جیہڑی اوہ کٹائی ہوندی ہے، اوہ ہتھ نال نہیں ہوندی ہے۔ اگر تہاڈی نینہہ مضبوط ہے نا، بنیاد، تے ہر چیز مضبوط ہوندی ہے۔ تے کافی چیزاں، اور تسی جیہڑا خاص کر پائپ لائن the system ہے، اوہ صرف اور صرف تسی رکھو جتھوں باہروں باہر کدھرے چھوٹا جیہا وی مسئلہ ہووے تہانوں، اوہ جناب بڑی آسانی نال اوہنوں تسی کور کر سکدے ہو۔ تے ایہہ سی جناب دو چار گلاں جیہڑیاں بہت ضروری، اور مینوں اچھا لگدا یار، میرے دو بول بولن نال اگر کسے بندے نوں سمجھ آ جاندی، کسے the help ہو جاندی، اور مینوں بڑی خوشی ہوندی ہے۔ دعاواں یاد رکھیو جناب، اوکے، رب سوہنے دے حوالے۔